شکر اے، چاہ وی کتے پک گئی اے۔ وے رکھیا تینوں ایتھے رکھیا، کم تاں تینوں کوئی نئیں ہوندا، چاہ آ کے ڈف لا۔ اوئے آ جانا، کی ہو گیا؟ چل شکر اے توں وی ایں تے چاہ کو ٹائم نال بنا لئیے تے۔ نئیں، اگے تے تینوں نال دی گوانڈن آ کے پکا کے دیندی آ اکثر۔ گلاں نہ بہتیاں کریا کر۔ اچھا، اتوں گلاں میں کردی آں، کم تے تسی نئیں جاندے تے گلاں تاں مینوں سنائی جاندے۔ واہ۔ جینا حرام کیتا میرا توں۔ تے چلو کوئی نویں لبھ لے، مینوں چھڈ دیو۔ نویں لبھ لو، جس دن نویں لبھ گئی نا مینوں، تے فیر توں بہہ کے روئیں گی۔ تے آ ویکھ لا، میرے کول دسدا میں تتا چمٹا ای لانا تیرے ناساں دے اتے۔ آ چمٹا لانا اے، کڈی تتی ایں توں۔ ہن چاہ دیواں کہ گلاں کرنیاں کہ لڑائی کرنی او؟ چل دے چاہ پا کے۔ دے چاہ پا کے۔ بندہ تاں ملیا پر تحفہ ای ملیا اے۔ آ لے چاہ، تک لا۔ لیا ادھر۔ چاہ تک لے۔ پیار نال کدی چیز نہ دئیں کوئی، ہیں؟ پیار دا جیہڑا منہ ہووے نا، اوہنوں ای پیار نال شے دپدی اے، ہر کسے نوں نئیں۔ واہ، تیرا منہ تے بڑا چنگا اے، ہیں؟ نئیں تے میرے منہ تے کی گل اے، کارٹون بنے ہوئے آ؟ کارٹون بنے نیں تیرے منہ تے۔ اچھا، کم دی کوئی گل اے تے کیتا کر، لڑائی توں علاوہ ہور گل وی کوئی نئیں تہانوں آندی، ہن مینوں کہی جاندے۔ اچھا، گل سن رانی۔ ہاں۔ یقین کر، تیریاں اکھاں بہت سوہنیاں لگدیاں۔ نئیں توں میری ایڈی تعریف نہ کر، ایڈے مینوں مسکے نہ لا۔ ایہہ جدوں تینوں کوئی مطلب ہووے نا، اودوں ای بڑے پیار نال لالے پھپھڑے میرے نال کردا ایں۔ آ یقین کر، میں تینوں کوئی مسکے نئیں لا رہیا، اج توں ویسے ای بڑی سوہنی لگ رہی ایں۔ آ توں شک نہ میرے تے کریا کر، ہیں؟ جے تیری تعریف نہ کراں تاں برا، جے تیری تعریف کر لئی تے تاں برا، بندہ جائے کیہڑے پاسے؟ ہائے، سچی میں سوہنی لگدی؟ یقین کر، بہت سوہنی۔ ایہہ جھمکے جیہڑے توں پائے نا، جیہڑے توں لیا کے دتے میلے توں۔ ہاں۔ بھئی، بہت سوہنے لگدے نیں۔ بس کر جایا کرو۔ جے میں تہاڈے نال لڑدی آں نا، تے میں تہاڈے نال پیار وی بہتا سارا کردی آں، سمجھ آئی نا؟ ہاں جی، ایہہ تے مینوں پتہ اے۔ اچھا رانی۔ جی۔ او نا میں تینوں گل کہنی سی اک۔ ہاں جی۔ تے اپنا تھوڑے پیسے تے دے ذرا، مینوں چاہیدے نیں۔ پیسیاں دا ناں نئیں میرے کول لینا، تعریف کردے پئے نا، اوہی جاری اپنا کم رکھو۔ نئیں نئیں، او پتہ گل کی، او پیسے ذرا چاہیدے نیں، او میں شامیں تینوں واپس کر دیاں گا۔ تسی پیسے کرنے کی ہوندے، پہلے مینوں ایہہ تاں دسو۔ کما کے تاں مینوں لیا کے نئیں دیندے، تے پیسے دے دیو، پیسے دے دیو، کی کرنے دس؟ او یار، دے دے، اگوں پیسے ملنے نیں تینوں، پیسے پیسے ہو جانے نیں سوہنیے۔ شام نوں واپس آواں گا، تینوں پیسے واپس کر دیاں گا میں۔ میرے کول کوئی پیسہ نئیں تے پیسیاں دا ناں نئیں لینا، تے تیریاں گلاں چ مینوں چیتا بھل گیا، چاہ سڑی جاندی اتے پئی، جیہڑی گھٹ بچی اے۔ کوئی پیسہ پوسا نئیں آیا۔ چل دے دے میری جان، نئیں فیر۔ رکھیا، گل پتہ کی اے؟ جے میں تیرے نال پیار نہ نا کردی ہوندی تے میں تینوں کدی پیسے نئیں سی دینے۔ پر کی کراں، میں پیار دے ہتھوں مجبور آں۔ لیکن میں اک شرط تے دینے آ، جے مینوں شامیں واپس دئیں تاں۔ ہاں ہاں، میں شامیں تینوں واپس دے دیاں گا۔ ہاں، متاں جوئے چ ہرا ہرو کے رہا جاویں تے۔ او نئیں نئیں، میں تاں اس راہ نئیں جاندا ہن۔ واہ۔ چل ادھے لا لا۔ بڑے ای؟ چل دے دے۔ بڑے نئیں؟ اک ہور دے دے، 500 والا دے دے۔ دے دے، میں شامیں تینوں واپس کر دینے نیں یار۔ شامیں پہلے پکا مینوں دس کنے وجے دئیں گا؟ او بھئی شام نوں گھر آواں گا تے لے لئیں شامیں 8 وجے۔ او نا میں تینوں اڈیکدی رہواں تے توں بیلیاں نال پھردا پیا لور لور کردا۔ او نئیں نئیں پھردا، میں شام نوں جلدی گھر آ جانا اے۔ کنے وجے آئیں گا؟ میں شامیں 8 وجے آ جانا، اج مینوں تیرے نال کم وی اے۔ ہاں، او بابا گل نئیں کرنی، تیری امی ول نئیں جانا۔ اچھا اچھا۔ ہاں۔ فیر صحیح اے۔ ہاں۔ چل، بڑی مہربانی تیری۔ تے جڈا مینوں مکھن لا کے گیا، مینوں نئیں لگدا کہ مینوں شامیں واپس پیسے دے دے گا۔ او چٹکیا، ہیلو۔ او ساری دیہاڑی ستا ای رہنا ایں۔ اٹھی ہو تاں، تیرے نال کم دی گل اے۔ کیہڑی؟ چلیے مہراں دے ڈیرے تے۔ کی کرے؟ مسکے مسکے مار آئیے اوتھے۔ یار، میرے سر نوں پیڑ، اج میری دل کوئی نئیں۔ توں مارنی تینوں۔ جس مینوں بخار ہوندا، اس ویلے مینوں توں نال آ جانا، میرے سر نوں پیڑ، توں مینوں نال آ جا، اج میں تینوں نال لے کے جانا۔ کوئی اوتھے ہے کی؟ او تینوں نئیں پتہ، جیہڑا رکھا نئیں رکھا۔ ہاں۔ او جاندا پیا اس ڈیرے تے، تے چل کے اوندے نال جوا کھیڈساں۔ یعنی کہ مال مول اوندے کول وادھو اے۔ بالکل۔ دماغ تیرا چھوٹا جیہا، لیکن سمجھ توں لینا ایں۔ بھائی جی، اج کل اوندے کول سارا مال جتنا تے انجوائے کرنا تے کڑاہیاں کھانیاں، پیزا وی۔ تے فیر چلیے۔ وگ جاندے آں۔ چل، اٹھ فیر چلیے۔ ہاں، چل۔ بہہ جا چپ کر کے۔ کتھے چلیے؟ تے بھراوا، توں گھروں باہر ویہلا ہیگا، تینوں شرم نئیں آندی؟ آئے دن منہ چک کے توں آئی گیا، نہ تے توں وگڑیا نال اوندیاں وی جڑاں کڈھی جانا۔ کہ تھوڑی جیہی بندے دی شرم ہونی چاہیدی۔ مینوں تاں لگدا تیرے تے شرم نا لاگیوں ای نئیں لنگھی ہیگی۔ ایدھر تینوں میں کنی واری منع کیتا، ایدھر نہ آیا کر، کدے توں آئی گیا نا منہ چک کے۔ اوہو، او بیگم، تینوں کی ہو گیا؟ میرا یار ہیگا۔ ہاں جی، ہاں جی، مینوں پتہ ہیگا تہاڈا یار، جیویں دے تسی ویہلے نکمے، اونج دے تہاڈے یار۔ او بھرجائیے، اسی ویہلے ضرور ہاں، لیکن ایڈے وی ویہلے اسی نئیں ہاں۔ آہو، توں تے مینوں دس ای نہ نا، جڈے کو تسی ویہلے ہیگے جے کہ نئیں ہیگے نا، دسن دی ضرورت کوئی نئیں، تہاڈی شکلاں توں ای پتہ لگن ڈیا۔ اوئے بس کر، بہتیاں گلاں نہ کر۔ روٹی ٹکر دا کر۔ میں شامی آ جاساں۔ ہاں، تے لیکن میری روٹی وی ایندے نالے پکا لئیں، میں تے نالے شامی آساں۔ آ جا، آ جا۔ اللہ ہی خیر کرے، اک تے جوڑی تہاڈی بن جاندی اے، تے اللہ ہی وارث اے تہاڈے دوناں دا، اللہ ہی ہدایت دے سکدا اے، میں کچھ نہیں کر سکدی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پہلے میری گل سن۔ ہاں۔ مہر صاحب اوتھے ہی ہن؟ اوتھے ہی ڈیرے تے بیٹھے نیں مہر صاحب۔ اچھا، یعنی کہ ڈیرے تے بیٹھے نیں۔ اپنے جاون دی بس دیر ہے۔ انتظار کر رہے ہیں۔ بالکل۔ آ جا۔ اج تے دل ہی نہیں کردا پیا کدھرے جاون واسطے۔ مہر، جانا ہی آ توں۔ کی ہویا؟ چلو۔ اج تے بیگم دے ہتھاں دی چاہ پی کے جاواں گا کڑک جئی۔ او بیگم۔ جی مہر صاحب، کی گل اے؟ او کی گل ہونی، آ کے ہتھاں دی کڑک جئی چاہ پیوا چا۔ او تاں میں تہانوں پیا چھڈنی، تے مینوں ایہہ دسو، اج خیر تے ہے، تسی ڈیرے تے کیوں نہیں جا رہے؟ بس جاونا ہے، طبیعت تھوڑی جئی ڈھلی مسی ہے، میں کتے تھوڑا جیہا سیٹ ہو جاواں چاہ نال، تے جاندا رہنا۔ اچھا، فیر میں چاہ بنا کے لیانی تے تسی جایا جے پی کے۔ میں تاں نہیں کر۔ جی۔ میں ڈیرے تے جانا، چاہ کس نال بھجوا دیویں۔ جی مہر صاحب، تسی جاؤ، تہاڈا حکم سر اکھاں تے، میں چاہ بنا کے تہاڈے مگر بھیج دیساں۔ ہائے، او میری الہڑ بیگمے، دل خوش کر دتا ای۔ بیگم ہووے تے تیرے ورگی۔ ہائے، ہائے۔ جاؤ جاندی۔ آ جاندی چاہ بیگم دے ہتھاں دی پکی ہوئی کڑک۔ چل ککی ڈیرے تے مزے لوٹ۔ چوہدری صاحب، حالی تک بندہ نہیں آیا۔ رکھا۔ ہاں۔ آ جاسی بندہ، آ جاسی بندہ ہی کوئی ذلیل دا بچہ جیہڑا اج تک نہیں آیا۔ سانوں 15 منٹ ہو گئے، اوندا ویٹ کیتی جانے، آندا ہی نہیں پیا۔ او انتظار کریدا، ویٹ دے پوترا، کسے پڑھی لکھی فیملی دے بچے آ۔ اچھا، اچھا۔ تیری ساری فیملی بھٹھے تے بانڈ ہیگا 65,000 وچ۔ توں ایتھے آ جانا چوہدری دے ڈیرے تاش کھیڈن واسطے، ذلیل دے بچیا۔ اج تاش لیاندی نہیں سو تے گوٹیاں کھیڈی جاندے نیں۔ او تاش تاں چوہدری صاحب ہائی تے بس زمین بھج گئی۔ آ گیا بھئی، آ گیا، میں آ گیا۔ ہاں، شیر آیا، شیر آیا۔ ایتھر جی۔ اس شیر دا ہنے پتہ لگ جانا۔ اچھا، پراں منہ کر، میرے بنے منہ کرو، مینوں پتہ لگے۔ ہاں، میں آ گیا۔ تھوڑی ہور اک پاسا، ہور اک پاسا۔ ہاں، آئی گڈی موڑ۔ ایتھے، ایتھے، ایتھے۔ سٹارٹ کریے؟ کرو، کرو جی۔ ایویں سٹارٹ کریے؟ پہلے ساڈے نال جوا لاوے، کتنا لگدا؟ ہاں، دسو، میں پیسے لے کے آیا، ایڈی کیہڑی گل؟ کڈھ باہر، کڈھ۔ پیسے لے کے آیا۔ اج وڈا کم، وڈا کم۔ جیب آدی وچ رکھ۔ پیسے لے کے آیا، ویکھو، پیسے، نوٹو۔ پیسیاں دی کمی ہے کوئی؟ چوہدری صاحب، کڈھو پیسے تسی۔ ہاں؟ ہاں۔ میں ہولی ہولی کڈھدا ہاں۔ بس۔ او میری بیگم چاہ لے آسی تے پیسے۔ لو جی، لو۔ پیسے۔ آ لو جی، میرا 500 آ گیا۔ لو جی، میرا وی 500۔ ہاں، ٹھیک ہے۔ ایتھے رکھو۔ ہاں، کم سٹارٹ۔ چلو جی۔ چلو بھائی۔ کی؟ کلی کہ جوٹا؟ جوٹا۔ کلی۔ پہلی گیم جتے پئے۔ چل بھئی چھٹکی۔ ایہہ لگ گئی 1000۔ 1000 تسی لاؤ، چوہدری صاحب تسی وی لاؤ 1000۔ لگ گیا، لگ گیا جی۔ آئی لو۔ آ لو۔ دسو، کیہڑی وچ کلی ہے تے کیہڑی وچ جوٹا؟ ایدھر جوٹا۔ ایدھر جوٹا، ہار گئے۔ اج تاں چسو آ جانیاں نیں، چسو۔ چوہدری صاحب۔ لاؤ، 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 لاؤ۔ لاؤ پیسے۔ لاؤ، ہور لاؤ۔ او پیسے لا لون دے پینے۔ 600۔ ہاں، ٹھیک ہے۔ آ لو۔ 1000؟ 600۔ ٹھیک ہے۔ دسو، کلی کہندے، جوٹا کہندے؟ جوٹا۔ کلی۔ دوبارے۔ میرے کول 400 رہ گیا، 400-400 دی لا لو۔ او ٹھیک ہے بھائی مہر صاحب، میرے کول وی 400 رہ گیا۔ اک، دو، تن تے چار۔ آ لو، آ پیا جے 400۔ آ پیا نے میرا 400۔ لا دے توں وی 400۔ ساڈا وی آ 400۔ لا بھائی۔ رکھے۔ آخری اے قسمت ازما، کیہڑے پاسے کلی، کیہڑے پاسے جوٹا؟ جوٹا۔ کلی۔ او میں تاں ہن پیسے گئے مک۔ تے جیندی جیندی بھیناں نوں بھیناں لاؤ، نہیں تے سمانیاں ٹھوکو۔ چوہدری صاحب، گل تاں ہے بے غیرتی آلی۔ او رکھیا، تیرا کی کہنا؟ او بے غیرتی آلی کیہڑی گل اے؟ او مینوں چا دیویں، آپاں غیرت نال رکھ لیساں۔ تیرے کول جو اگے ہے۔ چپ کر، گندیاں گلاں نہیں کری دیاں۔ چلو ٹھیک اے، سوانی سوانی لگ گئی، ایڈی کیہڑی گل اے؟ او سوانی سوانی کی، بیوی ٹھوک سدھی سی۔ اوہنوں بیوی وی آہندے نے، اوہنوں سوانی وی آہندے۔ اچھا، ساڈے پاسے سوانی نوں بیوی آہندے۔ میاں رکھا، یا پیسے سارے لے جاویں تے یا بیوی دے جاویں۔ ہیں، آ سارے پیسے اساں لا دتے۔ لے بھئی، اج دل کھول تے گل کم ہو۔ ٹھیک ہو گیا بھائی، آ لگی پئی جے میری سوانی۔ اوکے ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ لو جی۔ جوٹا۔ جت گئے۔ سوانی لیا۔ لے سوانی، لے سوانی، لے سوانی، بلا، جلدی کر، جلدی کر، جلدی کر۔ گھٹ نہیں بھرنا، سوانی لے، جینوں بیوی آہنا۔ جلدی۔ اٹھیندا ہی نہیں۔ اینے چ۔ جیویں چک پئی ہوئی۔ اوئے، ایہدے نال جا، نس نہ جاوے۔ جا۔ جا، ایہدے نال جا، سوانی لے کے آ۔ تے ہن میں دی ہونی آ نا۔ جا ذلیل دے بچے۔ جاندا ای اے جیویں گاجراں نوں گھاٹا پے گیا۔ ہن پتہ لگسی۔ ہیں؟ کیویں نبھدی اے یاری۔ اے رانیے۔ خیر رکھیا، بڑا منہ لمکا کے آیا ایں۔ بس رانیے، مینوں معاف کر دے۔ او بس تاں اڈے وچ ہیگی اے تے معافی کاہتوں منگن دیا؟ خیر، مرو تاں نہیں کتے؟ او سچ گل پچھیں نا۔ ہاں۔ او اج میں جوئے چ تینوں ہار گیا۔ ہائے میں مر گئی۔ چلو گھروں شیواں چک کے ویچدا سی، او گل ٹھیک اے، پیسے لے جاندا سی، او گل ٹھیک اے۔ ہن نوبت میرے تک آ گئی، ہائے میں لٹی پٹی گئی۔ او بس رانیے، مینوں خدا واسطے معاف کر دے، میرے کول بہت وڈا جرم ہو گیا۔ میں تیرا مجرم ہاں رانیے، مینوں نہیں سی پتا کہ میرے نال اوہناں نے انج کرنا اے۔ مینوں معاف کر دے رانیے، مینوں معاف کر دے۔ معافی، میں تاں تینوں ساری زندگی معاف نہیں کرنا۔ توں تاں مر وی گیا تے تیری قبر تے بہہ کے پٹاں گی، توں کیہڑی میرے نال کر دتی اے۔ مافیاں نوں چھڈ تے اگے لگ کے ٹر پو۔ چل وے۔ رنگیلے، چک۔ کی اگے اٹھ مٹھیا جا۔ آ چکنا کی، آپے چوہدری آکھیا سی بانہہ پھڑ کے لے جاؤ۔ مینوں ہتھ نہ لائیں، میں لتاں بھن دینیاں تیریاں پھڑ کے۔ اکھے میں سوانی بڑی تتی آں۔ اوئے ساتھوں وی گھنا کوئی نہیں تتا۔ اگے لگ نی۔ اوئے اگے توں میرے نال چنگی نہیں کیتی، میں تینوں کدی معاف نہیں کراں گی۔ اوئے تسی میرے نال چنگا نہیں کیتا، اور میں ویکھاں گا اور تسی میری سوانی کنج لے کے جاندے ہو۔ اللہ دتیا۔ ہاں رکھیا، خیر تاں ہے؟ کیویں منہ ڈھلا ڈھلا کر لیا ای؟ او خیر ای اے بھا اللہ دتیا، او بس ایویں غلطی ہو گئی اے۔ جوا کھیڈیا مہراں دی اوتھے بیٹھک وچ۔ ہاں جی، ہاں جی۔ اپنی سوانی ہار گیا یار۔ او مہر ککی، ہاں جی، او تیرا دوست اے یار، اوہدے کول جا کے کوئی ترلا منت کر یار۔ او کوئی گل نہیں، اپنا یار اے ککی، آپاں چلنے، اوہنوں کوئی کہنے وینے تے چل کے آپاں مسئلہ حل کر لینے۔ اچھا، چل آ میرے نال۔ ٹھیک اے۔ چوہدری صاحب، اس مٹیار دا ہن کی کرنا اے؟ چپ اے۔ خبردار، اس کڑی دے بارے کوئی غلط ذہن رکھا تاں۔ غلطی ہو گئی۔ لتر مارساں۔ مہر صاحب، آ کرو گل ذرا میرے نال۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ تے اپنا رکھے دا جی، او جیہڑا مسئلہ نا، بیوی ہار گیا اے۔ ہاں۔ تے تھوڑا جیہا مہربانی کرو کہ تہاڈے کول گزارش لے کے آیا بھئی میرا یار اے، من جائے گا۔ ٹھیک ہو گیا، من گئے۔ ہاں جی، ایہہ مہربانی کر کے ایہدی بیوی واپس کر دیو۔ او کاکے۔ چاچا، تیری مہربانی یار، چاچا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، رکھیا اپنا یار ہیگا۔ ایہہ رکھے دی بیوی اے تے ساڈی بھین اے، ایہہ ساڈے پنڈ دی عزت اے، ایہنوں کوئی نہیں ہتھ لاوے گا۔ تے گل صرف ایہنوں نصیحت دتی سی، نصیحت اس واسطے دتی سی تیریاں اکھاں کھل جاون۔ اج توں پچھاں جوئے دے وچ اور سارا کجھ ہرا سکدا اے، برداشت ہو سکدا اے، لیکن عزت نہیں۔ جی مہر صاحب، میرے پیو دی توبہ جے اج توں بعد میں جوا کھیڈاں تے تسی وی مینوں معاف کر دیو یار۔ او رنگیلیا۔ ہاں؟ رکھے نوں دس دے۔ اوہنوں دسدا پیاں، بھیناں دھیاں سوانیاں کوئی بندہ جوئے چ نہیں لیندا، تے توں ایہہ غلطی ہن کیتی اے تے مڑ غلطی ایہہ تیری نہ ہووے۔ او ٹھیک اے یار چٹکی، او توں وی مینوں معاف کر دے رانیے۔ میں تیرا مجرم آں، مینوں انج نہیں سی کرنا چاہیدا۔ نہیں رکھیا، اوہ کہندے نیں صبح دا بھلیا شام نوں گھر واپس آ جائے، اوہنوں بھلیا نہیں کہندے۔ میں تینوں معاف کیتا، تینوں نصیحت آ گئی، اینی بڑی اے۔ چلا، ہن میں تینوں بڑا پیار کراں گا، ہن نہیں میں کراں۔ واہ جی واہ، اگر ایسے طرح سارے جواری معافی منگ لون تے ساڈا پاکستان صاف ہو جاسی جوئے توں، تے ساڈے پاکستان ورگا کوئی ملک نہیں ہونا۔ پاکستان زندہ باد۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔